کہ کسے شاعر ترجمانی کر گیا کہ اندے اللہ اللہ میرے نبی دا حوصلہ گالیاں سن کے بھی مسکراؤں داریا اللہ اللہ اوے کدی منگدا دعاواں بے کہ یاراں دے وچ کدی جا کے روے کلا غاراں دے وچ او کدی منگدا دعاواں سی بے کہ یاراں دے وچ کدی جا کے روے کلا غاراں دے وچ او کتنا احساس سی امت دا پیر نو ساری عمر آئی رب نو منو داریا اللہ اللہ